بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. نارشتے ضروری نے نا یار ضروری نے نارشتے ضروری نے نا یار ضروری نے نارشتے ضروری نے نا یار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے
جنہاں نو ضروری نے میرے نال مل کے کہن کے ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار رینے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته دن حشر بخشش لئی سرکار رینے جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے جندہ دل کر دے کل قیامت نو نبی پاک میری شفاعت فرما دین ادھی رات دا ٹائم ہے محبت اور پیار نال پڑھ لو پتہ نہیں اللہ نے کندہ پڑھیا قبول کر لینے دن حشر نو بخشش لئی سرکار اجے بھی سارے نہیں پڑھ دے مسلمانوں اللہ دی قسم ہے اس وقت تک کسے نبی جنت چ نہیں جانا جنہ چکر میرے نبی نے سفارش نہیں کرنی جڑا جڑا چاہتا ہے میری سفارش ہو جائے محبت نال سینے دا زور لگا کے نالے جاگ جاؤ گے نالے نبی دی نعت پڑھی جائے گی دن حشر نو بخشش لئی سرکار رینے دن حشر نو بخشش لئی سرکار رینے جنت جی تو جانا حب رکھ لے تو پانچ تان دی جنت جی تو جانا حب رکھ لے تو پانچ تان دی کیوں پنجانو مننا کہو انشاءاللہ پنجانو مننا پنجانو مننا پنجانو مننا پل چار ضروری نے کیوں جی پانچ کیڑے نے نبی پاک علی پاک سیدہ فاطمہ پاک حسنین کریمین پاک جڑا انہا پنجاں دا من کرے اچھی بولو او لانتی مسلمان ہو سکتا تے چار کیڑے نے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ افضل بعد الانبیاء ابو بکر لو کان بعدی نبی لکان عمر ما ذر عثمان ما عمل بعد اليوم ما کنت مولا فالی مولا پنجانو مننا پل چار او جنہاں نو ضروری نے پڑھو پنجانو مننا پل چار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے مومن جی تو کہ لانا ہے اوہ من نبی دیاں بیویاں نو مومن جی تو کہ لانا ہے اوہ من نبی دیاں بیویاں نو انما دیاں عزتاں دی انما دیاں عزتاں دی اقرار ضروری نے کیوں جی نبی دیاں بیویاں مومنہ دیاں صرف مومن سجا ہاتھ چوکے بولو مومنہ دیاں ساریاں نہیں چکے سینے دا زور لگا کے مومنہ دیاں تے جڑا نبی دیاں بیویاں نو ماما نہیں مندا رب نو مومن مندا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم
پھر بولو نبی دیاں بیویاں مومنہ دیاں انج نہیں ماواں دے پتر سینے دا زور لگا کے مسجد گونج جانی چاہیے نبی دیاں بیویاں مومنہ دیاں اللہ انہاں ماواں دی عزت تے اپنی جان دین دی توفیق عطا فرما تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ کروڑاں بار شکر ہے کہ جس رب العالمین نے سانو ساریانو اس وقت تک بین دی توفیق عطا فرمائیے یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکتا ہے تے نہ ہی گناہ تو بچ سکتا ہے ادھی رات دا ٹائم ہے میں اللہ کو دعا کرنا مسافر ہاں تسی آمین کہنا یا اللہ تینو تیریاں ساریاں صفتاں دا واسطہ ساڈا ایتھے بہنا قبول کر کے سانو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے حضرات یقیناً بڑا جہاد ہے اس گئے گزرے دور دے اندر بہنا آئے کندے واسطے ہو سجا چوک کے ذرا بولو کندے واسطے اللہ واسطے اللہ واسطے ایک پونا گھنٹہ مینوں بھی دے دیو اللہ واسطے بہتا ٹائم نہیں تواڈا لواں گا چند خصوصی گزارشات قرآن پاک دی آیت دا ترجمہ تفسیر اور نبی پاک علیہ السلام دیاں چند حدیثاں آپ احباب نو سنا کے میں اجازت چاہواں گا اللہ دی رضا واسطے آئیو کسے چودھری دے ڈیرے تے بندہ جا کے انی دیر بوے نا تے چودھری بھی ڈیرے تو خالی اٹھن دیندا تے اللہ دا ڈیرہ ہے اللہ سانو خالی جان دیندا ایسی محفل ہے جس محفل دے بارے آقا فرماندے نے رپورٹ فرشتے پیش کر دینے اللہ نو مالکا فلانا فلانا بندہ سویرے انہیں دکان تے بھی جانا سی سویرے انہیں زمیندارہ بھی کرنا سی اللہ نے سویرے مجھاں نو پٹھے بھی پانے سن لیکن رات 3 بجے تکر تیرے واسطے بیٹھا رہے اللہ فرماندے نے وہ مانگ دے کی سن اللہ معافی مانگ دے سن کیوں جی مانگ دے انشاءاللہ اللہ فرماندے نے صحیح حدیث پاک ہے اللہ فرماندے نے فرشتے ہو گواہ ہو جاؤ میں نہ سارے دے اگلے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دیتے ہیں اللہ جی ایک بندہ تے ایویں ننگ دا مسیتے پانی پین آیا تے مولوی دی آواز چنگی لگی تے جھٹ بہ گیا نیت نہیں سی جلسہ سنن دی اللہ فرماندے نے اس محفل دی برکت دے نال میں اوندے بھی پچھلے گناہاں نو معاف فرما دیتا ہے ہیں جی اتنا بڑا اجر اتنا آزاد ہے پر ہن جاگ کے بہو گے تے انشاءاللہ فائدہ ہوئے گا میرے محبوب دا نام آنا ہے بار بار تسی با آواز بلند درود پڑھنا ہے میرا تواڈے کول ہور کوئی مطالبہ نہیں محمد الرسول اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میرے نبی علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والو نبی دی اہل بیت صحابہ نال محبت کرنے والو نبی دیاں بیویاں نو ماواں مننے والو مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو اے لوگو جڑے ایمان لے کے آئے ہو اللہ تے اندے نبیاں تے فرشتیاں تے کتاباں تے قیامت تے ایمان لے کے آنے والو قوا انفسکم و اہلیکم نارا آپ بھی بچنے اپنے گھر والیاں نو اپنی امی ابو نو اپنے بھیناں بھراواں نو اپنی اولاد نو اپنی بیوی نو اپنے بچیاں نو بھراواں نو رشتہ داراں نو بچانے اللہ جی کیندے کولوں فرمایا وقودها الناس والحجارہ اس آگ دے کولوں جس آگ دا ایندھن رب کائنات نے انساناں
آسمان تے پتھراں نو بنایا میرے نبی دا کلمہ پڑھنے والو اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون رب کائنات دے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو آپ نہیں بچنے گھر والیاں نوں بھی بچانے جہنم دی اگ کولوں اے جہنم دی اگ کیے اللہ فرماندے نے ان جہنم کانت مرصادا للطاغین مغابا لابثین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا جزاء وفاقا آمینہ بلال فرماندے نے مسلمانوں اے جہنم دی اگ دے اندر جڑا بندہ ایک واری سٹ دیتا گیا 50,000 سال تو پہلے 50,000 سال تو پہلے اس بندے نے باہر نہیں آنا ایک بندہ آمینہ بلال فرماندے نے جڑا ایک واری سٹ دیتا گیا 50,000 سال تو نے پہلے نہیں آنا مسلمانوں اے کیڑی جہنم ہے آمینہ بلال فرماندے نے جبریل امین تشریف لے کے آئے آ کے آندے نے سونیا اللہ نے جہنم دی اگ نو جلانا شروع کر دیتا ہے جہنم دی اگ جلدی جا رہی ہے جلدی جا رہی ہے اللہ دے نبی جی 1000 سال جلایا گیا 1000 سال جلان تو بعد اس اگ دا رنگ تبدیل ہو گیا 1000 سال پھر جلایا گیا اس اگ دا رنگ پھر تبدیل ہو گیا آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم جی 1000 سال اور جلایا گیا 3000 سال جلان تو بعد اس اگ دا رنگ کالا ہو گیا اللہ دے نبی جی روشنی دیاں کرناں نظر نہیں آندیاں چانن نظر نہیں آندا او جہنم دے اندر اندھیرا ہی اندھیرا ہے آمینہ بلال رو رہے نے جبریل امین رو رہے نے مسلمانوں اے جبریل کون ہے جن دے بارے میرے نبی فرماندے نے اللہ نے جبریل نو فرشتیاں دا سردار بنایا جبریل نو فرشتیاں دا سردار بنایا کوئی بھی فرشتہ ہے پاویں چھوٹا ہے تے پاویں بڑا ہے اے گناہ نہیں کر دے اللہ نے انہاں نو گناہاں تو پاک بنایا گناہاں تو پاک بنایا حضرت جبریل رو رہے نے میرے نبی فرماندے نے جبریل آنا اللہ دے نبی حکم ہوئے فرمایا جبریل تو کیوں رو رہے تو تے امام الملائکہ تو تے فرشتیاں دا سردار ہے نبیاں دے ول وحی لے کے آن والا اللہ دیاں کتاباں لے کے آن والا تو تے اللہ دا وزیر ہے تو کیوں رو رہے ہیں حضرت جبریل فرماندے نے سونیا ابلیس ہو جن سی ابلیس فرشتہ نہیں سی جن سی ابلیس ہو جن سی جن نے اتنی عبادتاں کیتیاں اتنے قیام کیتے اتنے رکوع کیتے اتنے سجدے کیتے انیاں تسبیحاں کیتیاں اللہ دی اتنی عبادتاں کیتیاں اللہ نے جناں دی صف دے اندروں کڈ کے ابلیس نو فرشتیاں دی صف اندر کھڑا کر دیتا اللہ دے نبی جی لیکن جدوں ابلیس دیاں آزمائشاں آئیاں ابلیس ناکام ہو گیا اللہ اکبر اللہ سونیا مینوں بھی ڈر لگدا کتے اللہ مینوں بھی نہ آزما لیون کتے اللہ میرے کولوں بھی آزمائشاں نہ لے لین کتے مینوں بھی اللہ نہ آزما لین کتے میں بھی فیل نہ ہو جاواں آمینہ بلال محمد ابلیس پتہ کون ہے سجا چکواں جنوں جنوں پتہ ابلیس کون ہے او ابلیس کون ہے ہیں جی ابلیس کون ہے شیطان او جن سی جنہیں دنیا دا ایسا کوئی مقام نہیں کہ سجدہ نہ کیتا ہوئے اللہ نے جنہ دی صف چوں کٹ کے فرشتیاں دی صف چ کھڑا کر دیتا ایڈا وڈا عبادت گزار ہیں جی
حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو حضرت جبریل رو رہے نے، ادھر آمینہ دے لال رو رہے نے، اوہ مسلمانوں اے کون رو رہے نے؟ امام الانبیاء رو رہے نے، بدر منیر رو رہے نے، سراج منور سراج منیر رو رہے نے، امام الانبیاء خاتم الانبیاء رو رہے نے، شیما دے بھی رو رہے نے، بابیاں دے پی رو رہے نے، جنہ دے بارے اللہ فرمانے نے وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ دے نبی رو رہے نے مسلمانوں جنہ دیاں گلیاں پچھلیاں خطاواں اللہ نے ساریاں معاف فرما دیتیاں۔ توجہ میرے وال کرے ہو، اللہ دے نبی جہنم نو یاد کر کے رو رہے نے، جنہ دے بارے اللہ فرمانے نے گنا فتحنا لك فتحا مبینا لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما۔ سنیا اسی تہاڈیاں اگلیاں پچھلیاں ساریاں معاف کر دتیاں نے۔ میرے نبی رو رہے نے، آمینہ دے لال رو رہے نے، جنہاں نو میرے اللہ نے آخری نبی بنایا، صرف نبی نہیں بنایا، اللہ دی قسم امام الانبیاء بنایا، خطیب الانبیاء بنایا۔ اللہ نے میرے نبی نو سارے نبیوں دا امام بنایا، جنہ دے بارے اللہ فرمانے نے ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اللہ دے نبی رو رہے نے مسلمانوں، میرا نبی رو رہے جن دے بارے اللہ نے جنت دے فیصلے کر دیتے نے، جن دیاں اگلیاں پچھلیاں اللہ نے ساریاں معاف کر دیتیاں نے، جڑا خود جنت دیاں ٹکٹاں ونڈن والا جن دے بارے میرا رب فرماندا ہے سونیا تو تے اپنی مرضی نال بولدا ہی نہیں، تو تے جدوں بھی بولنے جڑا کام بھی کرنے رب دی مرضی نال کرنے، اچھی بولو کندی مرضی نال کرنے؟ اللہ دی مرضی نال کرنے۔ اللہ فرماندے نے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي اللہ اکبر۔ اللہ مسلمانوں ادھر فرشتیاں دا سردار رو رہے، ادھر نبیاں دا سردار رو رہے، جنہ دے بارے اللہ نے فرمایا نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم۔ جنہ دے بارے اللہ خود اعلان فرما رہے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ جنہ دے بارے اللہ فرمانے نے والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى۔ میرے نبی رو رہے نے، جہنم دی اگ نو یاد کر کے رو رہے نے۔ اے مسلمانوں جنہاں نو اللہ نے گناہاں تو پاک بنایا او جہنم نو یاد کر کے رو رہے نے۔ اج تینوں ڈر نہیں لگدا، اج مینوں ڈر نہیں لگدا، جہنم دی اگ کولوں ڈر نہیں آندا، جہنم دی اگ کولوں خوف نہیں آندا۔ امام الانبیاء رو رہے نے، جبریل امین بھی رو رہے نے۔ اللہ نے آسماناں تو اعلان کیتا سونیا میرے پیارے جبریل جی رون دیاں کوئی ضرورتاں نہیں، اللہ نے تانوں دوواں نوں اونجی جہنم دی اگ کولوں آزاد کر دیتا ہے۔ اللہ نے اعلان کر دیتا اسی جہنم دی اگ تو آزاد کر دیتا ہے، لیکن مسلمانوں پھر بھی
بھی میرا نبی روندے، میرا نبی رب نو یاد کر دے، اللہ دا ذکر کر دے، اللہ سامنے قیام کر دے، اللہ سامنے رکوع کر دے، اللہ سامنے سجدے کر دے، اللہ دے سامنے رو رو کے اپنے پاؤں مبارک سجا لیندے۔ تیری تے میری ماں عائشہ رضی اللہ، اے جاگو رضی اللہ تعالی، بس کر دئیے یہ تھک گئے ہو، میرے التیان کرو پائیو، مقصدی صلاح ہے، اگر تھک گئے ہو تو اپنا پھر کتے بیان کر لوانگے انشاءاللہ، ہیں جی پکی گل ہے، چند منٹاں دی بات ہے پر توجہ نال سنو۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اگلیاں پچھلیاں اللہ نے ساریاں معاف کر دیتیاں اور فرمایا محبوب جی جہنم دی اگ تواڈے نیڑے بھی نہیں آ سکتی، لیکن پھر بھی اماں جی عائشہ فرماندیاں نے میرا نبی جدوں قیام کردا سورۃ البقرہ آل عمران 4 سپارے میرا نبی کھلو کے پڑھ جاندا، میرے نبی دے پاؤں مبارک سج جاندے، ایڑیاں پھٹ جاندیاں۔ اللہ دے نبی جی کیوں اتنا روندے ہو، تھوڑا قیام کریا کرو۔ بندیاں نے تے کہنا ہی کہنا سی آسمانہ دا رب کہہ رہے ہیں، آسمانہ دا اچھی بولو آسمانہ دا۔ اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ فرماندے نے کالی کملی والیا تھوڑا جاگیا کر، سو بھی لیا کر، آرام بھی کر لیا کر۔ اوے کائنات والے ہو میرے نبی نو جہنم دا ڈر خوف کوئی نہیں، لیکن پھر بھی میرا نبی رب نو یاد کر کے اتنا روندا ہے، 4 پارے قیام اندر پڑھ جاندا ہے۔ کوئی ساڈی بھی ایسی زندگی دی رات ہے جس رات اندر کھلو کے سپارہ ادھا پاؤ رکوع کوئی 2 ایتاں بھی پڑھیاں ہون رب نو یاد کر کے، 2 ایتاں اللہ اکبر اللہ۔ اللہ دے نبی کہہ رہے نے صحابہ قیامت دیاں نشانیاں ہول ناکیاں بیان کیتیاں جا رہیاں نے۔ میرے نبی فرماندے نے صحابیو جہنم اندر جو میں ویکھ آیا واں نا، اگر تانوں سارا کچھ دس دیاں تسی دنیا دی زندگی چھڈ کے جنگلاں دی طرف چلے جاؤ، پتے کھا کے گزارا کری جاؤ تے رب دا ذکر کری جاؤ۔ آمینہ دے لال حضرت محمد اللہ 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 میں قربان جاواں، ذرا غور کریو۔ میرے نبی فرماندے نے کائنات والے ہو جہنم تے جہنم میں رب کائنات نے محشر دا میدان کتنا خطرناک بنایا ہے۔ آمینہ بلال فرماندے نے مسلمانوں ہر بندے نو اپنے اپنے گھر چوں اپنے اپنے شہر چوں اپنے اپنے ملک چوں میدان محشر دے اندر جانا پینے۔ اللہ دے نبی جی میدان محشر کتے لگایا جائے گا؟ میرے نبی فرماندے نے لوگوں رب کائنات نے میدان عرفات اندر میدان محشر نو سجانے، ہر بندے نے آنے پیدل آنے جڑا والا دے رہنے والو ارداں گرد تو آنے والو مسلمانوں رب کائنات دے سامنے جانے پیدل جانے۔ وہ جہاز کوئی نہیں چلنے، گڈیاں کوئی نہیں چلنیاں، اے بیڑی بیڑے تے کشتیاں کوئی نہیں چلنیاں، ٹریناں کوئی نہیں چلنیاں، پیدل جانا پینے۔ وہ کوئی تیاریاں کیتیاں نے کہ نہیں اللہ کو جان دیاں، اللہ دے سامنے کھڑے ہون دیاں، کوئی تیاریاں کیتیاں نے کہ نہیں کیتیاں؟ میرے نبی علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، رب کائنات نے کئیاں بندیاں نو اٹھانے تے اکھاں تونیاں کر دینے۔ اللہ دے نبی فرماندے نے مسلمانوں اے بندے رون گے تے رو رو کے کہن گے آکھن گے مالکاں اسی دنیا دیاں رنگینیاں ویکھن والے، اسی چند سورج دیاں زیارتاں کرن والے، اسی دن تے رات ویکھن والے، اللہ ساڈیاں اکھاں موجود سن، اج قیامت والے دن ساڈیاں اکھاں کدھر گئیاں چلیاں؟ اللہ فرماندے نے ومن رضا ذکر
کرے ربی فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعما قال رب لم حشرتنی اعما وقد كنت بصیرا۔ اللہ کریم دے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو رب کائنات فرمان گے اوے بندے آنا دنیا تے میرے ذکر تو منہ پھیرن والے آؤ، میری اذان تو منہ پھیرن والے آؤ، میری نماز تو منہ پھیرن والے آؤ، میرے حج عمرے تو منہ پھیرن والے آؤ، میرے قرآن تو منہ پھیرن والے آؤ، میرے گناہگار بندے آؤ، اج میں تیرے والا اپنی رحمت دی نظر نہ نہیں دیکھنا۔ میرے نبی فرماندے نے لوگوں کل قیامت دا دن ہونے عورتاں بھی ننگیاں مرد بھی ننگے ہون گے۔ اما جی عائشہ رو پئیاں تے رو کے آندیاں نے سونیا کیا کوئی بندہ کسے وال ویکھے گا نہیں عائشہ کہو جیاں گلاں کرنی ہے کل قیامت دا دن ہونے۔ اللہ کریم دا غصہ اتنا زیادہ، اللہ دا روب اتنا زیادہ، اللہ دا جلال اتنا زیادہ کوئی بندہ اکھاں چکن دیاں جرتا نہیں کرے گا۔ میرے نبی فرماندے نے کئیاں مجرمانوں اٹھایا جائے گا، اللہ آگ دیاں ہتھ کریاں پہنا دے گا، اللہ آگ دیاں بیڑیاں پہنا دے گا، کئیاں دے گل اندر رب کائنات سپ ڈال دین گے، سپ ڈال دین گے، اے سپ نو اتار کے پراں پھینکن گے، سپ پھر گلے دے اندر آ جائے گا۔ میرے نبی دا کلمہ پڑھنے والو، میرے نبی نال پیار کرنے والو، آمینہ دے لال فرمانے نے اے سپ جیڑے انہاں دا دنیا دا حرام دا مال ہے، دنیا دی حرام دی کمائی ہے، دھوکھا دے کے فریب کر کے جوا کھیڑ کے حرام بازیاں کر کے جسم فروشیاں کر کے زبان نال جھوٹ بول کے کیتی جان والی کمائی ہے۔ میرے نبی فرماندے نے لوگوں اے سپ بار بار ڈنگ مارے گا، سپ نو اتار کے پھینکن گے، سپ زبان حال نہ کہے گا انا کنزو کا انا مالو کا بندیاں مینوں کدھر لا لا کے سٹنا ہے، میں تیرا حرام دا مال ہاں، میں تیری جوے دی کمائی ہاں، میں تیری سود دی کمائی ہاں، میں تیری جسم فروشی دی کمائی ہاں، میں تیری دھوکے دی کمائی ہاں، بندے اج میں تیرے نال ہی رہنے۔ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو آمینہ بلال فرماندے نے مسلمانوں سورج نے زمین دے بالکل قریب آ جانا ہے، ماواں بچیاں نو نہیں پہچاننا، بچیاں ماواں نو نہیں پہچاننا، باپ بچیاں نو نہیں پہچاننا، باپ بچیاں نو نہیں پہچاننا، بچیاں باپ نو نہیں پہچاننا، بہناں بھراواں دے رشتے ختم ہو جان گے۔ آمینہ دے لال محمد اے جڑے ستے نو انہاں نو جگاؤ، توجہ کرو توجہ، جے اللہ نے موقع دے دیتا ہے بہن دا پتہ نہیں کندے دل تے گل اثر کر جانی ہے تے ان دی زندگی بدل جانی ہے۔ اللہ دے نبی فرماندے نے لوگو ماواں حمل گرا دین گیاں، جگری تو جگری یار بھی ایک نیکی دین واسطے بھی تیار۔ دھیان میرے حل کرو، کوئی جگری تو جدو ماں تیار نہیں پیو تیار نہیں، انہاں نالوں وڈا کیڑا جگری یار ہے؟ ماں باپ نالوں وڈا جگری یار کوئی نہیں، پاویں منو تے پاویں نہ منو۔ جنہ دیاں ٹر گئیاں، جنہ دے باپ ٹر گئے پوچھو انہاں نوں، اللہ دی قسم انہاں نالوں وڈا جگری یار کوئی نہیں، تے اولاد واسطے انہاں نالوں اللہ نے وڈا ولی بھی کوئی نہیں بنایا۔ ماں باپ نے نیکی نہیں دینی اور کون دے گا؟ اللہ اکبر اللہ۔ میرے محبوب دا کلمہ پڑھنے والو اللہ فرماندے نے قیامت دا دن اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت۔ رب کائنات نے انہاں پہاڑاں نوں روئی دی طرح اڑا دینے۔ اوے مسلمانوں جہنم دا معاملہ تے بعد اندر آئے گا، جہنم دا معاملہ تے بعد اندر آئے گا۔ میرے نبی فرماندے نے بندے رو رو کے نبیاں دے ترلے مارن گے، نبیاں دے ترلے مارن گے تے رو رو کے کہن گے نبیو تسی اللہ دے پیغمبر ہو، اللہ نو صرف انہاں ہی کہہ دیو کی کہنے، اللہ حساب شروع کر دے۔
کی شروع کر دے؟ جنت دوزخ نہیں، حساب کر دے پاواں جہنم چ سٹ دے۔ حدیث دے الفاظ نے محشر دا میدان اتنا خطرناک ہوئے گا، لوکی پسینے چ ڈوبے ہون گے، کوئی گوڈیاں تک، کوئی موڈیاں تک، کوئی پورا ہی ڈوبا ہوئے گا، تے رب نو کہن گے اللہ اس عذاب تو کڈ دے پاویں جہنم چ سٹ دے۔ محشر دا میدان اتنا خطرناک ہوئے گا لوگو، تے جہنم جنوں 70,000 لگاماں رب نے پائیاں نے، ہر لگام نو 70,000 فرشتے نے پھڑے، تے انہاں کولوں چھوٹ چھوٹ کے آ رہی ہے۔ کی بنے گا؟ کی بنے گا؟ ویکھی جائے گی۔ کی ویکھی جائے گی؟ رب سامنے۔ اللہ اکبر اللہ۔ آمینہ دے لال فرما دے نے نبی بھی روندے ہون گے، عقیدے دی بات سن لو، حدیث دے الفاظ نے، نبی بھی روندے ہون گے، نبی روندے ہون گے، ہائے اللہ، لوکی کٹھے ہو کے نبیاں دا ترلا مارن گے، نبی جواب دے دین گے، نہ بھی نہ، کیڑا بابا کام آئے گا، کیڑا پیر تے فقیر کام آئے گا؟ نظر و نیاز دئی جاؤ تے کل قیامت نو سفارش کر دیاں گے۔ رب محمد دی قسم ہے کسے نبی بھی سفارش کرنی؟ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے میرے تو علاوہ انا سید ولد آدم یوم القیامت ولا فخرا۔ اللہ نے آدم دی ساری اولاد دا منو سردار بنایا ہے، انا خطیبہم۔ کل قیامت نو کوئی بولن دی طاقت نہیں کرے گا، رب کل قیامت نو میں محمد نو خطیب بنا چھڑے گا۔ خطیب میں سفارش کران گا، میرا نبی سفارش کرے گا، پھر اللہ حساب شروع کرے گا۔ اوہ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، اور میرے آقا کا منصب جدا ہے، سارے نبیوں کے عہدے بڑے ہیں، اور میرے آقا کا منصب جدا ہے، وہ امام صفِ انبیاء ہے، وہ امام صفِ انبیاء ہے، اور ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں، میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں، اور ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، ہم نے رب کے قرآن میں پڑھا ہے، اور صرف اللہ ہی سے بڑا ہے۔ گل سنیو، گل سنیو، کل قیامت والے دن ایت الکرسی آندی ہے، کنو کنو آندی ایت الکرسی؟ میں سن لینی جی انشاءاللہ، پکی گل ہے۔ میرے نبی فرماندے نے جڑا رات نو پڑھ دے صبح تکر اللہ دی حفاظت، جڑا سویرے پڑھ دے رات تکر اللہ دی حفاظت، جڑا ہر نماز تو بعد پڑھ دے ایت الکرسی، اللہ دے محبوب فرماندے نے اون دے درمیان تے رب دی جنت دے درمیان صرف موت ہے، یعنی ہر نماز تو بعد آیت الکرسی پڑھن والا مرے گا، اللہ بغیر حساب تو جنت دا داخلہ عطا کر دے گا۔ ہیں جی اللہ دی قسم اس حدیث دا مفہوم ہی بندا ہے کہ اون دے تے اون جنت دے درمیان صرف موت ہے، مرنا ہے، اللہ نے بغیر حساب تو جنت دے دینی ہے۔ اللہ اکبر۔ ایت الکرسی آندی ہے انشاءاللہ، ان دا ترجمہ پڑھو، عقیدہ درست ہو جائے گا۔
میں 3 چیزاں دسنیاں نے, صرف 3 چیزاں. آپ بھی بچنے, گھر والوں بھی بچانے. کہو انشاءاللہ. پہلی بات, عقیدہ توحید درست ہونا چاہیے. کیوں؟ جندہ عقیدہ توحید درست نہیں, اللہ ان دی کوئی بھی نیکی قبول کردا. اچھی بولو. جنہوں رب نے زبان دیتی ہے اللہ دی توحید واسطے, بولو اللہ ان دی کوئی بھی نیکی قبول کردا. یعنی جڑا مشرک ہے, اج میں ایک ذاکر دی تقریر سن رہا سا, رکا پڑھ دے کہندے سوال کیتا گیا جی غیر اللہ کے نام کی نظر و نیاز دینا حرام ہے. قرآن کہتا ہے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ. کہندا جی پہلی تو بات یہ ہے کہ ہم حسین کے نام کی نظر و نیاز دیتے ہیں, حسین غیر اللہ ہے ہی نہیں معاذ اللہ. اوے ستے ہو جاگو. کہندا ہے حسین غیر اللہ ہے ہی نہیں, استغفر اللہ. پھر کہندا ہے کہنے کا مطلب یہ نہیں کہ غیر اللہ نہیں اللہ ہے, اللہ بھی نہیں, غیر اللہ بھی نہیں, اللہ بھی نہیں. تو پھر حضرت حسین کی نے غیر اللہ بھی نہیں اللہ بھی نہیں, تے حضرت حسین کی نے آندا غیر اللہ انہوں کہندے نے جڑا اللہ دا دشمن ہوئے. اس ذاکر دا نام ہے سید. سید کتھوں؟ مشرک سید نہیں ہو سکتا. مشرک سید ہو سکتا؟ ویکھیو کو پھڑ کے نہ لے جائے. مشرک سید ہو سکتا؟ مشرک سید ہو سکتا؟ ابو لہب میرے نبی دا سکا چاچا ہے کہ نہیں ہے نا؟ اگر مشرک سید ہوندے تے ابو لہب نالوں بڑا سید کون سی؟ ابو طالب میرے نبی دا سکا چاچا ہے کہ نہیں؟ حضرت علی دا والد ہے پر کلمہ نہیں پڑھیا. اونچی بولو سید. مشرک سید نہیں ہو سکتا. شہنشاہ حسین نقوی ہے نام, شہنشاہ. قاری صاحب کہہ رہے سن شہنشاہ خطابت. شہنشاہ دا لفظ صرف اللہ واسطے, کسے واسطے نہیں, صرف اللہ واسطے خاص. شہنشاہ بس. شہنشاہ نقوی کہندا جی غیر اللہ دا معنی اللہ دا دشمن معاذ اللہ. حالانکہ غیر اللہ دا معنی اللہ دا دشمن نہیں, غیر اللہ دا معنی اللہ دا غیر. اللہ رب العزت دے بیٹے, اور بولو بیٹے. اللہ رب العزت دی بیوی, اللہ دی اولاد, اللہ دے والدین, کچھ نہیں. لم یلد ولم یولد. غیر اللہ دے غیر اللہ دے نام دی نظر و نیاز حرام ہے. اور صرف نظر و نیاز ثابت کرنے واسطے کی کہندے آندا جی غیر اللہ اللہ کے دشمن کو کہتے ہیں. غیر اللہ فرعون غیر اللہ, نمرود غیر اللہ اللہ کا دشمن, ابو جال غیر اللہ, حمان غیر اللہ. تے موتے دی پیداوار اینڈ تے کہندے نعوذ باللہ حضرت معاویہ غیر اللہ. یعنی قارون فرعون حمان دے نال ایک صحابی رسول نو برا رہے ہے. رب کائنات دی قسم ہے جڑا نبی دے ادنا تو ادنا صحابی دا منکر ہے, اچھی بولو لانتی مسلمان ہو سکدا؟ نہ بولے او کو پھڑ کے لے جائے گا. او موتے دی پیداوار اللہ دا دشمن, رسول اللہ دا دشمن, جڑا صحابہ نو گال دیندا ہے اچھی بولو حرام زادہ مسلمان ہو سکدا؟ اے پچھلے دنوں چ ایک ویڈیو وائرل ہوئی ہے نا, ویڈیو وائرل ہوئی ہے نا, کہندہ اسلام کی تاریخ میں 2 بڑے لیڈر گزرے ہیں. اے دو میں ویڈیو میرے کو لے نے. اسلام کی تاریخ میں 2 بڑے لیڈر گزرے ہیں, ایک کا نام محمد ہے, ایک کا نام حسین ہے. فیصلہ تم کرنا بڑا کون ہے, بڑا کون ہے؟ کہندہ ہے بندہ لیڈر وڈا او نہیں ہوندا جندے نال بندے بہتے ہون, لیڈر وڈا او ہوندا جندے نال جننے ہون پکے ہون. یعنی پہلے صحابہ دی گستاخی کر گیا. آندہ محمد دن کے اجالے میں بلاتا ہے آؤ, آتا کوئی نہیں. حسین رات کے اندھیرے میں کہتا ہے جاؤ, جاتا کوئی نہیں. اگو نعرے واجدے نے نعرہ حیدری حیدری حیدری. اے نبی پاک دی گستاخی نہیں. 295 سی لگی. اسی حسین نال پیار کرنے ہاں, حسین ساڈی جان ہے, بولو حسین ساڈی. اور جنہوں رب نے زبان دیتی ہے بولو حسین ساڈی. لیکن اللہ دی قسم حضرت حسین نو ساریاں شاناں ملیاں نے تے حسین دے نانے دی وجہ تو ملیاں نے. 295 سی لگی ہے اس موتے دی پیداوار تے. سوشل میڈیا تے آگے کہندا جی بس نا سمجھی کی وجہ سے
یہ الفاظ منہ سے نکل گئے، حالانکہ پورے پاکستان چ الفاظ پڑھدا پیا شوکت رضا شوکت ملتان دا بڑا حرامی انہیں الفاظ پڑھے، اس بے ایمان نے کاپی کیتے، دوواں تے 295 سی لگ گئی ہے۔ اسی حکومت کو مطالبہ کرنے ہاں وزیر اعظم صاحب ہر شہر دا چکلا بند کرا دیو، نبی پاک تے بھونکن والے ختم ہو جان گے۔ کیوں جی؟ جڑا نبی تے بھونک دے حلالی ہو سکدا؟ نہ بولے حلالی ہو سکدا؟ قرآن دا فیصلہ ہے اتلم بعد ذالک زنیم، جڑا میرے نبی دا گستاخ دے دشمنے اپنے پیو دا پتہ کرے حلال زیادہ ہو سکدا؟ گل دور چلی گئی۔ سب تو پہلی بات عقیدہ درست کرنا ہے۔ جس بندے دا عقیدہ ٹھیک نہیں، اللہ دی قسم ہے اللہ دی کوئی بھی عبادت قبول کردا؟ اچھی بولو قبول کردا؟ ایک بات عقیدے دی اے جڑی ساڈے چ عام معروف ہے کہ فلانے دے نا دی نظر و نیاز دئی جاؤ، او جانے تے رب جانے، نمازاں کوئی نہیں، روزے کوئی نہیں، حج کوئی نہیں، صدقہ کوئی نہیں، تلاوت کوئی نہیں۔ ایت الکرسی سنے ہوئے، ایت الکرسی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی کون یشفع عنده الا باذنہ، اللہ دے کول سفارش کرن والا اندے حکم تو بغیر، من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یئودہ حفظہما وہو العلی العظیم۔ اللہ کہندے نے کون ہے؟ کون ہے جڑا اللہ دی مرضی تو بغیر اللہ سامنے سفارش کرے؟ آمینہ دا لال فرماندا ہے پیر فقیر چھوٹے موٹے سارے تے پیچھے رہ گئے، اللہ دی بارگاہ دی اندر آدم تو لے کے عیسیٰ تک خدا دی قسمیں کوئی نبی بھی سفارش کر سکدا؟ اچھی بولو کر سکدا؟ عقیدہ درست کر لو، عقیدہ درست کر لو۔ کیوں؟ ان الشرک لظلم عظیم، جڑا شرک ہے نا وہ سب نالوں وڈا ظلم ہے۔ اللہ اکبر۔ اللہ عقیدے دی بات کر جاواں، کیڑی عقیدے دی بات؟ داتا کون ہے؟ اللہ علیہ بولو داتا کون ہے؟ اللہ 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 میں قربان جاواں، اپنا عقیدہ بنا لو۔ ساری کائنات دا داتا اللہ، مشکل کشا اللہ، حاجت روا اللہ، غوث اعظم اللہ، دستگیر اللہ، بیٹے بیٹیاں دین والا اللہ، بگڑیاں بنان والا اللہ، بڑیاں بگاڑن والا اللہ، نفع نقصان دا مالک اللہ، تیاں پتر دین والا اللہ۔ اللہ دی قسم نبیاں نو مشکلات دے نکالن والا اللہ۔ پھر میں کیوں نہ کما جاگیو، پھر میں کیوں نہ کما اے مسلمانوں آدم دی توبہ نو اے قبول کرنے والا کون ہے؟ اللہ ہی اپنے گوڈے چھڑ دو، سجا ہاتھ چوکے اللہ دی توحید دا بازا بلند کرو۔ تسی کہنے اللہ ہی آدم دی توبہ قبول کرنے والا کون ہے؟ اللہ ہی والے بولو، کوڑے والے چپ بیٹھے رہو۔ آدم دی توبہ قبول کرنے والا کون ہے؟ اوے نوح دی کشتی نو پار لگان والا کون ہے؟ اوے موسیٰ علیہ السلام نال کوہ طور تے اوے گلاں کرنے والا کون ہے؟ نبی یونس نو مچھلی دے پیٹ دے اندر اوے 40 دن تک زندہ رکھن والا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ اللہ دی قسم اللہ عیسیٰ علیہ السلام نو زندہ آسماناں تے لے کے جان والا کون ہے؟ اللہ ہی اللہ، میرا نبی لین والا، میرا نبی لین والا، میرے نبی نو زینب دین والا کون ہے؟ میرے نبی نو رقیہ دین والا کون ہے؟ میرے نبی نو فاطمہ دین والا کون ہے؟
اللہ دا واسطہ جے سارے بولو میرے نبی نو ام کلثوم دین والا کون ہے؟ اللہ میں قربان جاواں میرے نبی نو طیب تے طاہر دین والا کون ہے؟ اللہ ہی میرے نبی نو پتر دے کے تے واپس لین والا کون ہے؟ اللہ ہی اے مسلمانوں علی منگن والا علی لین والا علی نو حسن دین والا کون ہے؟ علی نو حسین دین والا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ علی نو محمد بن حنفیہ دین والا کون ہے؟ اللہ ہی تینوں تے مینوں ادھی رات تک جگان والا کون ہے؟ او تیرے تے میرے گناہاں تے پردے پان والا کون ہے؟ او اکو توبہ تے اکو ہی توبہ تے تیرے تے میرے گناہ معاف کرنے والا کون ہے؟ الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما. کیوں جی تیرے تے میرے گناہاں تے پردے پان والا کون ہے؟ اللہ. اچھی بولو اللہ. اللہ ہی بی والے بھی لگے پھر دینے پر بی والا عقیدہ مشرکاں دا. اللہ. اچھی بولو ہی والے ہو اللہ. اللہ اندے تے موت دے دے اللہ. اللہ ہی اوے دن تے رات بنان والا کون ہے؟ اللہ. پکی گل ہے. تینوں تے مینوں پیدا کرنے والا کون ہے؟ اوے تیاں پتر دین والا کون ہے؟ اللہ ہی. اللہ. دن بنائے رات بنائی اللہ نے اوے ساری کائنات بنائی. اللہ رے بولے او بابے آنے چپ بیٹھے رہے ہو. دن بنایا رات بنائی اللہ نے اور ساری کائنات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے. گل نمرود دے دل وچ آئی بہت زیادہ اگ لگوائی ابراہیم نو ڈولی بٹھا کے ڈولی اگ دے وچ سٹوائی. اگ کیویں گلزار بنائی اگ کیویں گلزار بنائی اللہ نے اور ساری کائنات بنائی. عقیدہ درست کر لو بس. دوسری بات احمد حسن ساجد صاحب اشارہ کر گئے نے نماز دی طرف. نماز دی طرف مینوں بھی حکم ہویا ہے. ایک دو گلاں نماز دے حوالے نال ضروری نے. وہابی ہے دیوبندی ہے بریلوی ہے جڑا بے نمازی ہے اللہ دی قسم مومن ہو سکدا؟ ہن نہ بولے ہن بولو مومن ہو سکدا؟ بین العبد و بین الکفر ترک الصلاۃ بین العبد و بین الشرک ترک الصلاۃ واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین. ہاتھ جوڑ کے کہنا اللہ نے تینوں توحید پرست بنایا ہے. تینوں توحید پرست ہونا مبارک ہوئے لیکن قرآن کہندا ہے نماز پڑھ کتے مشرک نہ بن جائیں. نماز پڑھ مشرک نہ بن جائیں. جلسیاں دا کوئی فائدہ نہیں. اللہ دی قسم ہے کوئی فائدہ نہیں. عمریاں دا کوئی فائدہ نہیں. حجاں دا کوئی فائدہ نہیں. تیریاں طلاقاں دا کوئی فائدہ نہیں. مسجداں بنان دا کوئی فائدہ نہیں اگر تم بے نمازی ہیں. کل قیامت دا دن ہونا ہے. اللہ نے سب تو پہلا سوال کرنا ہے کادا؟ بولو جڑے بول سکتے ہو کادا؟ اللہ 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 میں قربان جاواں میرے نبی فرماندے نے سب تو پہلا سوال نماز دا. جڑا نماز دے اندروں کامیاب ہو گیا اللہ نے باقی معاملے آسان کر دینے نے. میرے نبی فرماندے نے مسلمانوں جنتی جنت اندر چلے جان گے جہنمی جہنم اندر چلے جان گے. جنتی سوال کرن گے جہنمیاں دے کولوں سوال کرن گے کہن گے جہنمیوں اپنا ملک ہی کوئی سی اپنا شہر ہی کوئی سی اپنا
علاقہ ہی کوئی سی بلکہ اپنا گھر بھی کوئی سی تسی جہنم چ کیویں آئے ہو اسی جنت چ کیویں آ گئے تسی جہنم چ کیویں آئے ہو اللہ دے نبی فرماندے نے مومنو جہنمی جواب دین گے اے نہیں کہن گے اسی قبراں تے سجدے کرنے ساں حالانکہ بڑا بڑا گناہ ہے اسی چوریاں کرنے ساں شراباں پینے ساں زنا کرنے ساں بدکاریاں کرنے ساں ڈکیٹیاں کرنے ساں قتل و غارت کرنے ساں بڑے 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 گناہ نے میرے نبی فرماندے نے او جہنمی کہن گے او جنتیو اسی نماز نہیں سا پڑھ دے جن دی وجہ تو رب کائنات نے جہنم دا بالن بنا دیتا ہے آمینہ دلال فرماندے نے مسلمانوں توجہ کریو توجہ کل قیامت دا دن ہونا ہے اللہ نے اپنی پنڈلی نو ننگیاں کرنا ہے اللہ نے اپنی پنڈلی نو ننگیاں کرنا ہے اللہ جدوں پنڈلی ننگی کرن گے تے مومنین سجدے اندر ڈگ پین گے لوکی سجدے دے اندر ڈگ پین گے لیکن کچھ بدبخت انج دے ہون گے جڑے سجدہ کرنا چاہن گے پر سجدہ کر سکدے سجدہ کرنا چاہن گے پر سجدہ کر سکدے اللہ انہاں دیاں کمراں نو انہاں دیاں کنڈاں نو اللہ لکڑی دی بنا دے گا تختے دیاں بنا دے گا میرے نبی فرماندے نے اے او بدبخت نے جڑے دنیا تے رب نو سجدہ نہیں سن کر دے اے او نے میرے نبی بیٹھے ہوئے نے صحابہ بھی بیٹھے ہوئے نے میرے نبی فرماندے نے بیلیوں فویل للمصلین اللہ نے جہنم اندر ایک ویل گڑا بنایا ہے اللہ دے نبی جی ویل گڑا کیے فرمایا ان دے اندر اگر پتھر سٹیا جاوے اللہ دی قسم حدیث پاک جے 50,000 سال اچھی بولو کنے ہزار سال 50,000 سال لگ جان گے اس پتھر نو جہنم دی اس گڑے دی تہ تک پہنچ دیا اللہ دے نبی جی اے تے اللہ نے مشرکاں واسطے بنایا ہوئے گا شرابیاں واسطے بنایا ہوئے گا زانیاں واسطے بنایا ہوئے گا بدکاراں واسطے بنایا ہوئے گا میرے نبی فرماندے نے بیلیو فویل للمصلی اللہ نے ویل گڑا نمازیاں واسطے بنایا اللہ دے نبی جی کے نمازی فرمایا جڑے نمازی اپنیاں نمازاں دے اندر سستیاں کر دینے سستیاں ظہر پڑھ لئی اثر چھڑ دیتی اثر پڑھ لئی مغرب چھڑ دیتی جے نماز پڑھنا بھی گئے نے پہلیاں رکعتاں دے اندر پچھلا حساب اگلیاں رکعتاں دے اندر اگلا حساب نماز پڑھ دے پے نے پر دماغ دکان تے دل کار بچیاں نال کھیڑدا پے اپنیاں نمازاں چ سستیاں کرن والے جہنم دے اس گڑے اندر جان گے جس گڑے نو ویل کیا جاندا ہے جتھے پتھر سٹیاں 50,000 سال لگن گے تہ تک پہنچ دیاں اللہ دے نبی جی جڑے پڑھ دے ہی نہیں میرے نبی فرماندے نے جڑے پڑھ دے ہی نہیں اللہ نے جہنم دے اندر اس گڑے اندر سٹنے جتھے فرعون نے جانا ہے جتھے نمرود نے جانے جتھے قارون نے جانے جتھے ابو جہل نے جانے اوتھے بے نمازی جائے گا بے نمازی اللہ میرے نبی علیہ السلام کھڑے نے عشاء دی نماز دا ٹائم تکبیر ہو گئی ہے میرے نبی غصے دے اندر آ گئے فرمایا بیلیو میرا دل کر دے مدینے دیاں گلیاں دے چکر لگاواں اونا لوکاں دے گھراں نو جلا دیواں جڑے جماعت واسطے مسجد دے اندر نہیں آئے نماز پڑھ دے نے پر کدی کدی گھر پڑھ لیندے نے اگر مینوں بچیاں تے عورتاں دا خطرہ نہ ہوے میں انہاں دے گھراں نو جلا دیواں اوے جڑا والا دے رہنے والو مسلمانوں اللہ دا واسطہ جے مینوں دسو تے صحیح اے او نبی کہہ رہے جڑے نبی نے طیف دی وادی اندر پتھر کھا کے بددعاواں نہیں دتیاں جنہیں بیلی شہید کروا کے بددعاواں نہیں دتیاں جنہیں اونجنیاں سٹوا کے بددعاواں نہیں دتیاں جنہیں گھروں باہروں نکل کے بددعاواں نہیں دتیاں میرے نبی فرماندے نے انہاں دے گھراں نو جلا دیاں کنہاں دے
جڑے جماعت واسطے مسیتے نہیں آندے تے جڑے نماز نہیں پڑھ دے انہاں دے بارے میرے نبی دے کی جذبات ہون گے؟ اللہ اکبر اللہ. ایک صحابی نبینا، توجہ کریو، صحابی نبینا، مسلم شریف دی روایت ہے. آ کہندا اللہ دے نبی چھٹی دے دیو. توجہ کا دی؟ نماز دی. تصور بھی نہیں کوئی مائی دا لال ہاتھ کھڑا کرے کدی کسے ایک صحابی نے نماز چھڈی ہوئے، کسے تابی نے، کسے اللہ دے ولی نے. اللہ اکبر اللہ. اللہ دے نبی چھٹی دے دیو. کا دی؟ اللہ دے نبی جی 2 نمازاں گھر پڑھنیاں نے. کنیاں نمازاں؟ اچھی بولو کنیاں؟ ایک فجر ایک عشاء. کیوں عبداللہ کیوں؟ اللہ دے نبی جی میں اکھاں تو نبی ناواں مینوں نظر کوئی نہیں آوندا، اندھیرا بہت زیادہ ہوندا ہے، مینوں لیان نہ جان والا کوئی نہیں. اللہ دے نبی جی رستے دے اندر ٹوئے ٹبے بنے ہوئے نے، جدوں بارش پیندی ہے پانی نال بھر جاندے نے، مینوں ڈوبن دا خطر ہے. رستے دے اندر خون خار درندے نے، کنڈیاں والیاں جھاڑیاں نے جڑیاں مینوں مجدیاں نے. میرے نبی نے عبداللہ بن ام مکتوم دے عذر سنے نے. میرا نبی فرماندا ہے عبداللہ چل کوئی گل نہیں 2 نمازاں. عبداللہ 2 نمازاں گھر پڑھ لیا کر. کنیاں نمازاں؟ گھر پڑھ لیا کر. تو اکھاں تو نبی نے تیرے عذر بڑے بڑے وڈے نے. جدوں عبداللہ کنڈ موڑ کے جان لگا میرے نبی فرماندے نے عبداللہ جی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو مونے. عبداللہ جدوں گھر بیٹھا ہوں میں تیرے کان دے اندر اذان دی آواز آندی ہے کہ نہیں؟ اللہ دے نبی اذان دی آواز تے آندی ہے. فرمایا عبداللہ تیرا نبی نہ ہونا ایک پاسے، کنڈے وجنا ایک پاسے، اندھیرے دا بوجھ زیادہ ہونا ایک پاسے، خون خار درندیاں دا خطرہ ایک پاسے، ڈوب کے مرن دا خطرہ ایک پاسے. عبداللہ اگر جے تو اذان سننا ہے تے نماز تینوں مسجد دے اندر ہی پڑھنی پائے گی. اکھاں تو نبی نا اج رب نے اکھاں دتیاں نے کہ نہیں؟ اوے بولو دتیاں نے کہ نہیں؟ گلیاں پکیاں نے، روشن نے، خطرہ بھی کوئی نہیں. کیوں نہیں نماز پڑھ دے؟ کیوں نہیں پڑھ دے؟ کیوں نہیں پڑھ دے؟ وجہ کی ہے؟ اللہ دی قسم ہے دنیا دے اندر او عذر ہی کوئی نہیں جن دی وجہ تو نماز معاف ہوئے. اللہ تانوں لے جائے بیت اللہ. جانے انشاءاللہ؟ کنے کنے جانا ہے؟ سجا چکو ہاں ماشاءاللہ. اللہ تینوں تیری عزت دا واسطہ انہاں سارے نو بیت اللہ دی زیارت نصیب فرما. میرے نبی فرماندے نے جنہیں بیت اللہ اندر ایک نماز پڑھی اللہ 1 لاکھ نماز دا ثواب دے گا. جماعت نال پڑھی اللہ 27 لاکھ نمازاں دا ثواب دے گا. پر مسلمانوں بیت اللہ دا طواف ہوندا ہے تے 24 گھنٹے ہوندا ہے. کدی رکیا؟ اچھی بولو رکیا؟ زلزلہ آ جائے، سیلاب آ جائے، حکومت ٹوٹ جائے، بن جائے، جو مرضی ہو جائے، طواف رکدا. پر جدوں نماز کھڑی ہوندی ہے ادوں طواف بھی رک جاندا ہے. مسلمانوں ساڈے کام کیوں نہیں رک دے؟ طواف رک جاندا ہے اللہ، پر ساڈے کام نہیں رک دے. ایک گل یاد رکھیو جڑا نماز نہیں پڑھدا اللہ دیاں عبادتاں قبول تسی منو تے پاویں نہ منو. ایک چھوٹی جی مثال دیاں. بندہ حج تے جاوے، کیوں جی؟ حج تے جاوے بندہ طواف کرے، حجر اسود دا بوسا لوے، زمزم پیوے، صفا مروہ دیاں سائیاں کرے، نماز ٹائم واش رومہ چ وڑ جائے عمرہ ہو جائے گا؟ بولے عمرہ ہو جائے گا؟ حج ہو جائے گا؟ اللہ دی قسم ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا اوتھے جا کے بھی نہیں پڑھدا اللہ حج عمرہ قبول کردا. اللہ اکبر اللہ. اج ہے کو اللہ دا نیک بندہ
جڑا میرے نال وعدہ کرے اپنے رب نال بھی اج تو بعد 5 وقت با جماعت نماز سجا چکو ہاں ماشاءاللہ چک لو، زندگی موت دا کوئی پتہ نہیں، تے خدا دی قسم نماز تو بغیر گزارا بھی کوئی نہیں، پکا وعدہ ہو گیا انشاءاللہ۔ اللہ انہاں نو بیت اللہ دی زیارت نصیب فرما۔ اوے چلو جی چلو چلیے ہائے مکے شریف جی، بیت اللہ دے اندر جس دا بانی حنیف جی، ہر ملکوں پہنچا جوان تے ضعیف جی، گورے تے کالے گو تھے اوے کوئی نہ نتار دا نام محمد والا، جے سنیے تے اچھی پڑھو صلی اللہ اللہ تانوں اس وقت حرم دے اندر بین دی توفیق دے، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم، چار چھپیرے پیاں سونے دیاں دماں جی، خلق مٹھاس شے دے کر دیتا تماں جی، اللہ لے آوے موقع، اللہ لے آوے موقع، اللہ لے آوے موقع، میں قدم جا چما جی، جے ہو جائے گناہگار ہوتے اوے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ آخری بات، تیسرا کام، میریاں ماما بہناں بھی آئیاں نے اس حوالے نال گل یاد رکھیو، ثلاثۃ لا يدخلون الجنۃ العاق لوالدیہ والدیوس والرجال، تیناں بندیاں نو اللہ نے جنت نہیں دینی، والدین دا نام فرمان، بغیرت تے دیوس۔ حضرت نواب صدیق الحسن بفالوی رحمت اللہ علیہ حدیث پڑھا رہے نے، شاگردان دے نے استاد جی والدین دے نافرمان دا پتہ لگ گیا، بغیرت دا بھی پتہ لگ گیا، دیوس کون ہے؟ حضرت صاحب فرماندے نے کل جدوں میں اپنی بیگم دے نال اثر دی نماز تو بعد بگی تے بہ کے نکلاندا، اس وقت مینوں پوچھو دیوس کون ہے؟ حضرت صاحب نواب صدیق الحسن بفالوی رحمت اللہ علیہ دی شادی علاقے دی ایک بہت بڑی جگیردار عورت ہے، اون دے نال یہ عورت پردہ نہیں کردی، جدوں نواب صاحب اپنی بگی تے بہ کے نکلے نے عورت نال، عورت نے پردہ نہیں کیتا، اے شاگرداں نے آ کے بگی دیاں لگاماں پکڑ لیاں، آندے نے استاد جی تسی آکھیا سی اثر تو بعد میری بگی دی لگام پکڑ کے پوچھو استاد جی دیوس کینوں کہا جاندا ہے؟ حضرت نواب صاحب نے اپنی اکھاں نیویاں کر لیاں، اپنی انگلی دا اشارہ کر دے نے، آندے نے شاگردو دیوس مینوں کہا جاندا ہے؟ حضرت جی کی گل کر رہے ہو؟ فرمایا ہاں بچیو، جن دی بیوی بغیر پردے تو بازار آوے، جن دی بیٹی بغیر پردے تو بازار آوے، جن دی ماں بغیر پردے تو بازار آوے، جن دی بہن بغیر پردے تو بازار آوے، اللہ دے نبی فرماندے نے ایسا بندہ دیوس ہے۔ میرے نبی نے فرمایا اللہ نے دیوس نو جنت نہیں دینی۔ نواب صاحب دی بیوی نے جدو اتنی گل سنی نے فوراً پردہ کر لیا، فوراً پردہ کر لیا۔ اور مسلمانوں صرف پردہ نہیں کیتا، حضرت نواب صاحب دی بیوی نے پردے تے کئی کتاباں لکھ چھڑیاں نے، کئی کتاباں لکھ چھڑیاں پردے تے۔ اللہ اکبر اللہ، پردے دیاں ایتاں گئیاں، عشاء تو بعد دا ٹائم ہے، کپڑے دیاں دکاناں کوئی نہیں، مارکیٹاں کوئی نہیں، کپڑے نے وادو بھی کوئی نہیں۔ میرے نبی دے بیلی نے اعلان کر دیتا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ يَا أَيُّهَا النَّبِيُّ قُل لِّأَزْوَاجِكَ وَبَنَاتِكَ وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ يُدْنِينَ عَلَيْهِنَّ مِنْ
جلابیبہن اللہ نے پردے دیاں ایتاں نازل کیتیاں میرے نبی دے بیلی کہندے نے مسلمانوں عشاء تو بعد پردے دیاں ایتاں گھراں دے اندر چادراں کوئی نہیں گھراں دے اندر برخے کوئی نہیں گھراں دے اندر وڈیاں وڈیاں چادراں کوئی نہیں بیبیاں نے بستریاں دیاں چادراں پھاڑ کے چادراں نو ٹوکن لا کے پیوند لا کے گھراں دے پردے پاڑ کے تے چادراں بنائیاں نے فجر دی نماز ٹائم کوئی بی بی ایسی نہیں جڑی بغیر پردے تو مسجد آئی ہوئے ایویں ٹکٹاں ملیاں جنت دیاں اللہ دے نبی فرمان دے نہیں بی بی ہو جی اللہ دے نبی رستے دے اندر نہ ٹریا کرو سیڈ تے ہو کے ٹریا کرو صحابی کہندے رب محمد دی قسم صحابیات دیوار نال انج رگڑ رگڑ کے ٹر دیاں کہ کپڑے پھٹ جاندے کپڑے پھٹ جاندے میرا نبی فرماندا ہے بی بی او صدقہ کرو حضرت عبداللہ بن ام مکتوم دی بڈھی گھر آئی ہے سارا زیور کٹھا کیتا پیسے کٹھے کیتے گٹھڑی بنا لے عبداللہ فرماندے نہیں بی بی کتھے چلیے سنیا نہیں ہوں اللہ دے نبی نے آکھے میں معراج دی رات جہنم چ سب نالوں بہتیاں عورتاں سڑدیاں ویکھیاں نے اللہ دے نبی جی کنیاں عورتاں میریاں ماواں پینا سن رہیاں نے اللہ دے نبی فرماندے نے بیلیو آسمان تے ویکھو کوے نظر آ رہے نے جی اللہ دے نبی جی آ رہے نے انہاں کویاں دے اندروں ایک لال چونج والا کوا ایک لال چونج والا کوا جنوں غراب آسن کیا جاندے جی اللہ دے نبی جی نظر تے آ رہے ہے پر ہے ایک کوئی انہاں ہزاراں کویاں دے اندروں ایک کوئی ہے میرے نبی فرماندے نے جی میں انہاں ہزاراں کویاں دے اندروں ایک کوا لال چونج والا غراب آسن ہے ایویں ہزاراں عورتاں دے اندروں ایک عورت جنت چ جائے گی باقی جہنم چ جان گیاں انہاں ہزاراں چوں ایک جنت تے باقی بی بیو تواڈا جنت جانا بھی سوکھا تے جہنم جانا بھی سوکھا تین چار کام کر لو جنت پکی ہے اللہ دی توحید تے پکیاں ہو جاؤ نماز پڑھو خاوند دی فرما برداری کرو اپنی عصمت دی حفاظت کرو اللہ تانوں جنت ضرور عطا فرمائے گا ہیں جی اللہ اکبر اللہ اے گلاں گھر جا کے کرنیاں نے کرو گے مار پے گی مار پے گی سجا ہاتھ چوک کے وعدہ کرو کرو گے انشاءاللہ مسلمانوں میرے نبی فرماندے نے جیڑی عورت خوشبو لگا کے بازار جاندی ہے اون دی خوشبو نو کوئی غیر بندہ سونگ لوے اللہ دی نظر اندر ایسی عورت زانیاں ہیں زانیاں حضرت ابو ہریرہ کھڑے ہوئے نے ایک عورت مسجد دے اندر جمعہ پڑھنا آ رہی ہے کونوں خوشبو آ گئی فرمایا نی بی بی گھر چلی جا غسل جنابت کر کے آ اگر انج مسیتے جائیں گی تے اللہ نے تیرا جمعہ قبول کرنا اللہ نے قبول نہیں کرنا کیوں تیرے جسم چو خوشبو آ رہی ہے اس وقت اللہ دی نظر چو تو زانی ہے میک اپ دے اندر خوشبو ہے سرخی ہوئے پاؤڈر کیڑی شے وے جن دے اندر خوشبو نہیں اللہ دی قسم میں ماما پہنا کے ہاتھ جوڑنا وا تیار ہو ضرور ہو لیکن اپنے خامد واسطے میرے نبی فرماندے نے کائنات والے ہو وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى اللہ نو او بی بی پسندے جڑی اپنے گھر رہندی اسے واسطے تے اللہ نو عورت دی نماز بھی گھر اندر زیادہ پیاری لگدی ہے گھر آخری حدیث سنیو میرے نبی فرماندے نے نی بی بیو گھر رہا کرو ضرورت تو زیادہ باہر نہ جایا کرو نبی پاک دی بیوی تے مومنہ دی ماں بولو مومنہ دی اچھی بولو مومنہ دی ایشا ساڈی ماں ہے ایشا ساڈی جنی ماں صرف ہو بولے ایشا ساڈی
اما جی نو کہن والا کہندے اما فلانا بندہ تینوں ماں نہیں مندا. اما جی عائشہ فرماندیاں نے کوئی گل نہیں, قرآن کہندے میں صرف مومناں دی ماں واں, صرف تے جڑا تیری تے میری ماں نو ماں نہیں مندا او متے دی پیداوار مسلمان ہو سکدا؟ اچھی بولو. او تیری تے میری ماں نو گال کڈن والا مسلمان ہو سکدا؟ ایک تے او ماں ہے جندے جسم چو سی پیدا ہویا, اللہ دی قسم اس ماں دا بھی اوڈا مقام نہیں جڈا اس ماں دا مقام ہے جندے بارے میرا رب کہندے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اچھی بولو نبی دیاں بیویاں ساڈیاں. تے پھر عائشہ, اللہ عائشہ فرمایا نہیں عائشہ میں اپنیاں باقی بیویاں دے بستر تے جانا وہی رک جاندی ہے, لیکن جدوں میں تیرے بستر تے آنا رب دا قرآن بھی آندا ہے تے اللہ دا سلام بھی آندا ہے. نہیں عائشہ, نہیں عائشہ تیرے نکاح تو پہلے 3 وری جبریل آیا ہے. بولو کنی وری؟ 3 وری. تے آ کے تیری تصویر وکھائی سو, آندا ہے سونیا اللہ نے دنیا تے بھی تواڈی بیگم بنایا تے جنت چ بھی تواڈی بیوی بنا دیتا ہے. ایسی ماں نو کوئی زانیاں کہے او حرامی مسلمان ہو سکدا؟ اگے شیخ صاحب کہہ رہے سن نا حضرت یوسف دا ویاہ زلیخا نال نہیں ہویا. کیوں نہیں ہویا؟ والطیبات للطیبین والطیبون للطیبات الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات. اللہ نے گندیاں واسطے گندیاں رکھیاں تے پاکاں واسطے, اوے پاکاں واسطے. جڑا نبی دیاں بیویاں نو ناپاک کہندے اللہ دی قسم نبی نو گال کڈ دے تے پھر تیری تے میری ماں سید العابدہ طاہرہ زاہدہ سیدہ عائشہ تیری کیا بات ہے, گل دور چلی جانی ہے. ایک بندہ میری نبی علیہ السلام دی بیوی کول آیا, آ کے آندے اما زینب جی پترا لوکی عمرے تے جاندے نے تسی نہیں جاندیاں, لوکی حج تے جاندے نے تسی نہیں جاندیاں. گل سنیو اما دی آخری بات. اما جی فرماندیاں نے اللہ نے میرے تے حج فرض کیتا ہے, میں حج کر لیا. بولو حج. اللہ تانوں بھی کرائے, اچھی بولو حج. عمرے دا حکم ملیا میں عمرہ بھی کر لیا. ہن مینوں قرآن کہندے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ. گھر دے اندر قرار پا. ہن زینب دی کروں میت جائے گی, زینب زندہ کروں بار جاندی. تے ساڈے گھراں دا کی حال ہے؟ 10 روپیاں دا دھنیا بھی لین جانے, اوے 10 دا دھنیا بھی, توجہ میرے والے رکھیو بھائیو میرے وال, 10 دا دھنیا بھی لین جانا تے بیبیاں نے, بچیاں دے کپڑے بیبیاں نے, بندیاں دے کپڑے بیبیاں نے, اپنے تے لین جانا ہی ہے نا. اللہ اکبر. اللہ دعا کرو اللہ, او ادھر میرے ال دھیان کرو, دعا کرو اللہ ساڑیاں بیبیاں نو سیدہ فاطمہ جیسا پردہ نصیب فرما. مرن لگیاں کہندیاں نے علی جدو میں مر جاواں رات دے اندھیرے اندر میری میت اٹھاویں, کسے غیر محرم دی نظر میری میت نہ پہ جائے. اللہ کو دعا کرو اللہ جو کچھ بیان کیتے عمل دی توفیق عطا فرما. مولانا خالد محمود صاحب, محمد سلیم پٹی صاحب, محمد منیر صاحب, محمد غفار صاحب, بھائی محمد اشفاق صاحب, مولانا محمد یحییٰ صاحب, محمد اسحاق پٹی صاحب, مولوی محمد اسلم صاحب, اور جلسے دی جننے بھی انتظامی ہیں جننے تسی آئے ہو, اللہ تینوں تیری عزت دا واسطہ تمام دیاں محنت اپنی بارگاہ چ قبول فرما لے. ساڈے محترم بھائی دی والدہ پچھلے دن فوت ہوئی ہیں, اج دیاں تقریراں ہنے مل جان گیاں احسان سی ڈی سینٹر تے. اللہ انہاں دا نام بھی قبول فرما. اللہ جنہاں دیاں ماواں زندہ نے خدمت کرن دی توفیق عطا فرما. اللہ جنہاں دیاں ٹر گئیاں نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا ٹکڑا بنا. اللہ دی قسم ہے اے ماواں جیسیاں نعمتاں بار بار لبدیاں
اچھی بولو میں سنا دیاں لب دیاں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں ٹر جامن ایک بار تے ماواں لب دیاں نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں پتر پاویں سارے جہان تو مندے نے پر ماواں آکھن سارے جگ تو چنگے نے پھر کسے تو انج وفاواں لب دیاں نہیں پھر کسے تو انج وفاواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں ماں دا یارو آت بھی چھوڑا سینا آپ ڈگنا آپ اٹھنا پینا بسم اللہ پت بسم اللہ دیاں پھر صداواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں منہ چوں مندا بول جے نکلے ٹوک دیاں ہوئے چنگی ماڑی تھاواں تو ماواں روک دیاں مفت چوے دیاں نیک سلاواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں اللہ دوران گفتگو اگر کوئی غلطی ہوگی تے معاف کر دیو جو بیان کی تے عمل دی توفیق عطا فرما یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا یا اللہ تینوں تیری رحمت دا واسطہ ساڈے صغیرہ کبیرہ اگلے پچھلے سارے گناہ معاف فرما اللہ قبر حشر دیاں سختیاں کولوں محفوظ فرما اللہ کل قیامت والے دن بغیر حساب تو جنت الفردوس دا داخلہ نصیب فرما اللہ جنہ پائیاں نے اج پروگرام واسطے محنتاں کیتیاں نے اللہ سارے دیاں محنتاں اپنی بارگاہ چ قبول فرما میرے مالکا ساڈے سارے دیاں تمام نیک حاجات پوریاں فرما اللہ کشمیریاں دی مدد فرما اللہ فلسطینیاں دی مدد فرما اللہ شامیاں دی مدد فرما اللہ برما تے انڈیا دے مسلماناں دی مدد فرما یا اللہ میریاں ماواں بھیناں وی آئیاں نے اللہ جو جو ساڈے حق چ بہتر ہے اللہ سارا کچھ عطا فرما دے اللہ 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے یا اللہ سانو با اخلاق بنا اللہ رزق حلال وافر نصیب فرما اللہ حرام دے لقمیاں کولوں محفوظ فرما اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما اللہ جی جنہ دے والدین ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا ٹکڑا بنا دیو اللہ جنہ دے زندہ نے خدمت کرن دی توفیق عطا فرما اللہ حضرت آدم تو لے کے ہوں تک جتنے معاہدین معاہدات فوت ہو چکے نے اللہ تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا اللہ جو منگیا عطا کر دیو جو نہیں منگیا
ساڈے واسطے بہتر ہے اللہ بن منگیاں ہی عطا فرما دے. جنہ بھیناں کول اولاد کوئی نہیں اللہ نیک بیٹے عطا فرما. اللہ جنہاں نو دتے ہی اللہ قرآن دے حافظ محافظ بنا. اللہم صلی وسلم علی نبینا محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین.